میں تو انہوں تھوڑا جا یہ بھی سنا دے وہاں کہ جنہ واقع کربلا چو ظلم کیتے انہوں نل کی بیتی گرامی قدر حضرات یزید تھوڑی دیر حکومت کر سکے آپ واقع کربلا دے بعد یزید نو واقع کربلا دے بعد کینسر ہو گیا پھوڑا نکل آیا کینسر دا اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چو روندہ تے کرلاندہ سی تے او دے پھوڑے دے بچوں زخم دے بچوں اتنی بدبو آندی سی کہ دے قریب کوئی نہیں سی آندہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ محرم الحرام دا ماہ مکرم آج غالباً آخری تاریخ ہے اور واقع کربلا آپ احباب نے سماعت فرمایا سابقہ جمعۃ المبارک نو واقع کربلا دے بعد دے واقعات چند واقعات آپ احباب نے سماعت فرمائے نوجوان بچے کہہ رہے سن کہ سانو تفصیلاً یہ واقعات سناؤ تو اج میرا ارادہ ہے کہ جڑے بقیہ واقعات رہ گئے انہاں بچوں چند واقعات واقع کربلا دے بعد والے جنہوں واپسی کربلا کیا جاندے میں آپ احباب دے گوش گزار کرام گرامی قدر حضرات مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ حکومتاں کفر دے نال تے قائم رہ سکدیاں نے مگر ظلم دے نال قائم نہیں رہ سکدیاں کفار دیاں حکومتاں تو قائم نے مگر ظلم دی حکومت کدے قائم رہ سکدی نہیں یزید نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اور آل رسول تے جڑے ظلم کیتے براہ راست بھی کیتے اور اپنی فوج کولوں اور اپنے نمائندیاں کولوں بھی کروائے اس تو بعد یقین بالیقین یزیدی حکومت قائم نہیں سی رہ سکتی گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے
ایران دے بادشاہ کسرا نو ایک خط لکھیا کہ میں اللہ دا آخری نبی بن کے آیا، اے شاہ کسرا، اے شاہ ایران، اے کسرا بادشاہ تو میرا کلمہ پڑھ۔ بادشاہ ایران کسرا نے نبی پاک دی بے ادبی تے گستاخی کی تھی اور حضور دے خط دے ٹکڑے کر دیتے۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچ جدوں یہ پیغام پہنچیا تو حضور علیہ السلام نے فرمایا کہ انہیں میرے خط دے ٹکڑے نہیں کیتے، اپنی حکومت دے ٹکڑے کر دیتے جا۔ پھر دنیا کائنات دی تاریخ نے ویکھیا کہ وہی بادشاہ ایران کسرا بادشاہ او دی حکومت دے چند برس دے اندر ٹکڑے ٹکڑے ہو گئے۔ وہ ایران دا بادشاہ جنہوں اپنی طاقت تے مان سی، جنہوں اپنی حکومت تے مان سی، رسول عربی صلی اللہ علیہ وسلم دے انہاں غلامہ نے بادشاہ ایران دی اس حکومت نو اپنے قبضے چ لے لیا اور دنیا دی سپر پاور نو ہرایا، جڑے تہمت بند کے گئے تے تلواراں کسے کسے کول موجود سن، کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے انہاں ایران فتح کر لیا۔ تو جیڑا نبی کریم علیہ السلام دے معاذ اللہ خط دے ٹکڑے کرے او دی حکومت دے ٹکڑے ہو گئے، تے جیڑا یزید نبی دی آل دے ٹکڑے کرے او دی حکومت کنج قائم رہ سکتی سی۔ انہیں نبی کریم علیہ السلام دی آل پاک تے ظلم کیتا، خود اپنی جان تے بھی اپنی حکومت تے بھی ظلم کر لیا۔ قرآن مجید دے اندر اللہ کریم نے فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لہم عذابا مہینا۔ اللہ نے فرمایا جڑا اللہ تے رسول نو اذیت دے وے، اللہ تے رسول نو تکلیف دے وے، لعنہم اللہ فی الدنیا والآخرہ، اللہ فرماتا دنیا تے بھی لعنتی ہے اور آخرت تے بھی لعنتی ہے۔ وعد لہم عذاب مہینہ، فرماؤ دے واسطے عظیم عذاب ہے، او دے واسطے گہرا عذاب ہے، بڑا شدید عذاب ہے۔ تو امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو جدو شہید کیتا گیا، کیا اس ویلے رسول عربی نو اذیت ہوئی یا نہیں؟ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے جدو امام حسین شہید ہوئے اس ویلے میں مدینے آرام کر رہی لیٹی تے خواب وچ نبی پاک تشریف لے آئے۔ آپ فرما دیا میں دیکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں زلفہ مبارکہ تے داڑھی مبارک دے اندر دھوڑے مٹیے، انج لگتا ہے نبی پاک کے دور سفر تو واپس آئے نے اور نبی پاک بڑے پریشان نے، عرض کر دیا یا رسول اللہ تسی کیوں دکھی ہو؟ نبی کریم علیہ السلام نے فرمایا ام سلمہ آج میرا حسین کربلا چ شہید کر دیتا گیا ہے، میں کربلا چ آ رہا ہوں۔ ام سلمہ فرما دیا اس ویلے میری اکھ کھلی تے میں دوڑ کے اس شیشی وال گئی، جڑی شیشی نبی پاک نے مینوں دنیا تے عطا فرمائی تے آپ نے فرمایا سی اے دے وچ کربلا دی مٹی ہے تے مینوں جبریل لے آ کے دیتی ہے اور میں سلمہ نو سنبھال کے رکھی، جس دن میرا حسین کربلا چ شہید ہو گیا یہ مٹی خون بن جائے گی۔ ام سلمہ فرما دیا میں اٹھ کے دیکھیا تے ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا میں ویکھیا مٹی خون بن گئی۔ تو یقینا نبی کریم علیہ السلام اس پر کربلا دے میدان جو موجود سن، سید عالم نے سارے منظر اکھاں نال ویکھے۔ ام المومنین حضرت ام سلمہ دا خواب دس رہے کہ نبی پاک اس ویلے شدید تکلیف دے اندر سن تے اللہ فرماندا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ، فرمایا جڑا اللہ تے رسول نو اذیت تکلیف دے وے او دنیا تے بھی لعنتی تے آخرت وچ بھی لعنتی ہے۔ گرامی قدر حضرات، واقع کربلا دے اندر جنہ امام علی مقام تے آپ دے رفقا تے ظلم کیتے، حضور دی آل تے ظلم کیتے، یقیناً انہوں نے دنیا اور آخرت اپنے واسطے لعنت تے عذاب خرید لیا۔ سابقہ جمعۃ المبارک نو آپ احباب نے چند واقعہ سماعت فرمائے کہ یزیدی نبی پاک دی آل نو جدو قیدی بنا کے تھے کوفے دے بازار والے جا رہے، کتابہ دے اندر لکھے آکے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ماں آپ نے کونوں ایک کوفی نے مسئلہ پوچھیا، انہیں عرض کی تھی حضور اگر کپڑیاں نو مچھر دا خون لگ جائے تو نماز ہو جاندی ہے یا نہیں؟ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ماں آپ نے فرمایا میرے کو مچھر دے خون دا مسئلہ پوچھنا آیا ہے، فرما تسی کوفی او وہ جنہ محمدی آل دے خون نو اپنے جسمہ تے مل لیا، فرمایا آل دے خون نو جسم تے مل کے تے آج مچھر دے خون دا مسئلہ پوچھنے واسطے آئیو۔
گرامی قدر حضرات کوفے دیاں گلیاں نے سیدہ زینب سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ قیدی بن کے کوفے دیاں گلیاں دے اندر آئیاں یزید نے اپنے شہرہ دے اندر اعلان کرا دیتا کہ جس شہر دے اندر یہ قافلہ گزرے اس شہر دے لوگ کوٹھیاں تے چڑھ کے چھتاں تے کھلو کے انہوں نے تماشا معاذ اللہ دیکھو یزید نے یہ نہیں دسیا کہ میں رسول اللہ دی آل نو قتل کیتا ہے انہیں زمانے سے مشہور کر دیتا کہ میری حکومت دے باغی سن معاذ اللہ تے میں اپنی بغاوت کرنے والے نو انج کچھ لاغا تاکہ لوگ دیکھن اور میرے کو ڈر کے میری حکومت نو تسلیم کر لیں یزید نے اعلان کرا دیتا کہ معاذ اللہ میری حکومت دے باغی آگے نے تے آؤ انہاں نو گلیاں چ کھڑے ہو کے دیکھو لوگ چھتاں تے آگے لوگ اپنے دروازے چ کھڑے ہو گئے کوفے دا بازار ہے سیدہ زینب کوفے دی بازار چ گزر رہی ہیں امام زین العابدین دی 13 سال دی عمر مبارک ہے ایک ہاتھ وچ امام حسین دے سر والا نیزہ ہے ایک ہاتھ وچ اونٹاں دی مہار ہے کدے سر حسین وال ویکھدے نے کدے پردہ دار رسول اللہ دیاں دھیاں نو قیدی ویکھدے نے گرامی قدر حضرات حضرت امام زین العابدین قافلہ لے کے گزرے نا تے ایک مائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لے کے باہر آئی سیدہ زینب نو فرما دی روٹی کھا لے یہ او زینب سی جڑی آپ سارا دن مدینے لنگر بڑھ دی رہتی سی جدے دروازے تے سوالیاں دیاں کتارہ رہ دی آسان آج مائی سکی روٹی دے ٹکر دے کے کہہ لگے بیٹی تو مسافر لگنی ہے روٹی کھا لے سیدہ زینب ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہیں اسی ونڈن والے ہیں مائی نے بیکھیا تے کہنے لگی دھیے تو کون ہے فرمایا جڑے قیدی ہون اماں انہاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں مائی کہنے لگی بیٹی میں ایمیں نہیں پوچھ دی میں تیرے بچ مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اجے نہیں عرصے دے بعد ماں دی یاد آئی نا سیدہ زہرہ پاک دی بیٹی رو پئیاں فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے تے مائی کہنے لگی جدو میں جوان سا میں مدینے بس دی رہی ہاں میں رسول اللہ دی بیٹی سیدہ زہرہ پاک دی نوکرانی رہی ہاں میں انہاں دے برتن تے کپڑے دھوندی رہی ہاں آپ نے رو کے فرمایا اماں انہاں ویلیاں دی کو گل ہی سنا دے مائی کہنے لگی بیٹی میں روٹی میں نہیں لے کے آئی ایک دن میں نبی دی بیٹی زہرہ پاک کل بیٹھی سا سیدہ دارہ نے میں نے پوچھا بی بی کتھے دے رہنا والی ہیں کہنے لگی میں عرض کی دی سیدہ ہوں میں کوفے دی رہنا والی ہوں سیدہ دارہ پاک رونے لگے پئیوں عرض کی دی سیدہ روندیاں کیوں سیدہ نے فرمایا بی بی رون والی گل تینوں دسن والی نہیں پر کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جو کہ قافلہ قیدیاں دا گزرے گا انہاں نو پیاس لگی ہوے گی انہاں نو پانی پلا دیویں انہاں یتیماں نو کھانا کھلا دیویں مائی کہن لگی اج میں نو پتہ چلیا کو قیدیاں دا قافلہ پیا گزر دائیں میں نو سیدہ دارہ دی یاد آئی اج روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے کے آئی ہوں سیدہ زینب رون لگے پئیوں فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کوئی ہور بھی گل سنا دے مائی کہن لگی جدو میں مدینے وس دی رہی ہوں میرا سیدہ نال بڑا پیار سی سیدہ دارہ دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دین دی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے رو پئیاں مائی کہن لگی بیٹی رونے کیوں ہے فرمایا اماں میرے والدیان نلبیخ میرے جوہاں میں زارہ دیاں خوشبوہ نہیں ہوں دیاں میں نبی دی زارہ دیوں ہی بیٹی زینب مائی چیخ مار کے رو پئی کہن لگی ربا کیڑے دن وکھائے نہیں یا اللہ تیوں سید زادیان جنہ دا لوگاں بازاراں چے کدے نام نہیں سی لیا اے ظالم نبی دیاں بیٹیاں نو قیدی بنو کے بازاراں چلے آئے نے مائی کہن لگی سیدہ انہاں کوفیاں نے بڑا ظلم کیتا ہے کہ انہاں لی بدعا کرنی ہو پر میرے لی بدعا نہ کرے اجے میں تیری ماں دی نوکرانی رہی ہوں سیدہ میرے لی دعا
دعا کری جاؤ۔ سیدہ زینب نے جھولی پھیلا کے عرض کی تھی یا اللہ اس مائی نے کوفے دے بیاداراں جو سانو اپنا پرونا بنایا ہے، جدوں معاشر دا بازار آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں۔ مائی نے چیخ ماری، سیدہ زینب دے قدماں چ ڈگی، مائی دی روح پرواز کر گئی۔ اے ملک جنا تھی شرما کر دے تے رب کرے پڑے آیاں قیدی بن کے شام نو چلیاں، او علی دیاں جاوائیاں۔ جنہ کلو فرشتے بھی حیا کر دے سن، قیدی بن کے شام نو چلیاں، او علی دیاں جائیاں۔ حضرت ام کلثوم مولا علی دی بیٹی تے سیدہ زینب مولا علی دی بیٹی اج قیدن بن کے کوفے دی گلیاں چ گزر دیاں۔ نوجوانوں اس طرح کر کے نا تے قافلہ ٹرتا جا رہا، ایک یحییٰ نام دا یہودی اپنی چھت تے بیٹھ کے نا تورات دی تلاوت پیا کرے۔ تلاوت تورات کر دیا اچانک انہوں کسی دن مٹھا یا قرآن پڑھن دی آواز آئی۔ انہیں دائیں بائیں بیکھیا کون ایڈا سونا کاری ہے جڑا قرآن ایڈا سونا پیا پڑھ دے۔ میرے ملت دے نوجوانوں اسی بھی قرآن پڑھنے ہیں، پر جدو او پڑھ دے ہونگے جنہ محمد تو پڑھیا سی، وہ قرآن دے کیسے کاری ہونگے۔ یحییٰ یہودی نے اس طرح کر کے دائیں بائیں دیکھیا نا، او امام حسین دا سر او دی چھت دے برابر جا رہے ہیں۔ انہیں اکھیا ایڈے لمبے قد دا انسان کون ہے، ایدہ سر میری چھت دے برابر تے امام حسین دے لب پہ ہل دینے تے قرآن دی آواز آ رہی۔ پڑھا او آیت جڑی امام حسین نے اسے ویلے پڑھی سی۔ تھوڑا ہور زور لگا کے بولو سبحان اللہ۔ ہاتھ نہیں چکے تو ساں آجڑے لاہور تو آجڑے قصور تو آجڑے سائی وال اوکاڑا تے پتہ نہیں کتھوں کتھوں آئے نے، میجر صاحب بھی تشریف لے آئے نے، وہ کی آکھن گے بندے توڑے بول دے نہیں، اور اچھا بولو سبحان اللہ۔ آپ دے لبا جو آواز ای وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ ایک کی آیت نہیں پڑھی امام حسین نے کدھر اے نہ کو سمجھے آجے۔ پچھلے جمعہ میں ایک آیت انتخاب کیتا، اس جمعہ میں دوسری آیت انتخاب کیتا، ایک تیسری بھی سنو۔ امام علی مقام دا سر جد کوفے دے بازار چ جا رہا سی نا تے ایک انسان اگے اگے قرآن پہ پڑھے، ایک آدمی انہیں قرآن مجید دی سورہ کہف دی آیت پڑھی، ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ کہنے لگا کتنا عجیب واقعہ تے نشانی ہے اللہ دی۔ اصحاب کہف دا واقعہ 309 سال ستے رہے پھر زندہ ہوئے۔ کانوا من آیاتنا عجبا، کہنے لگا کتنا عجیب واقعہ، کتنی عجیب اللہ دی نشانی ہے اصحاب کہف۔ انہیں جدو اے آیت پڑھی نا تے امام حسین دے لب ہلے تے آپ دے لبا چو آواز آئی آجب من اصحاب الکہف قتلی و حملی۔ آپ نے پکار کے فرمایا اصحاب کہف دے واقعہ نو عجیب پیا کہنا ہے، فرمایا اصحاب کہف دے واقعہ نو میرا واقعہ بہتا عجیب نہیں، میں نو قتل بھی کر دیتا گیا تے میں نو نیزے تے بھی لٹکا دیتا گیا۔ امام علی مقام دے لبا جو اس ویلے آواز آئی، فرمایا آجب من اصحاب الکہف، میرا واقعہ اصحاب کہف نال بہتا عجیب ہے، قتلی و حملی، فرمایا میں نے قتل بھی کیتا گیا تے نیدے دی نوک تے میں نے لٹکا کے تے اٹھا کے بھی لے جا رہے ہو۔ میرا واقعہ انہاں نالو زیادہ عجیب ہے، او تے 309 سال بعد ستے اٹھے سانا تے انہاں نو تے بیگانیاں کیتا تے سانو تے اپنے قتل کیتا۔ فرمایا سانو تے نانے دا کلمہ پڑھنے والے قتل کر چھوڑیا، ساڈا واقعہ انہاں نالو بھی زیادہ عجیب ہے۔ گرامی قدر حضرات یحییٰ یہودی نے ویکھیا کون قرآن پڑھ دے، انہیں تورات بند کی تھی، دوڑ کے تے اپنے مکان دی چھت دے جدوں آخر تے آیا نا بنیرے تے آیا انہیں جھاتی ماری تے ویکھ کے اور حیران رہ گیا کہ اے سر پہ آ جاندہ ہے، تھلے دھڑ کوئی نہیں تے قرآن پہ پڑھ دے۔ اللہ نے فرمایا سی شہید زندہ ہے، پتہ نہیں سی کیویں زندہ ہے، انہیں نیزے تے قرآن پڑھ کے دسیا آ ویکھ لو انج زندہ ہے۔ قرآن نے تھیوری دیتی، حسین نے پریکٹیکل کر کے بکھا دیتا۔
فرمایا آپ ایک لو شہید ہے جو زندہ جے یا یہودی دوڑ کے امام زین العابدین دے قدم پکڑ لیتے کہنے لگا آ جڑا نیزے دی نوک تے قرآن پہ پڑھ دے کون ہے؟ آپ نے فرمایا تینوں نہیں پتا اے حسین ہے، علی دا پتر ہے، محمد دا دوترا ہے۔ انہیں پوچھا تسی کون ہو؟ نورانی شکل والے ہو؟ فرمایا میرے بابا جان تے میں انہاں دا بیٹا ہوں۔ انہیں پوچھا تو انہوں کنے قتل تے شہید کی تھے؟ حضرت امام زین العابدین نے واقعہ کربلا شرانا شروع کی تھا نا، تے یا یہودی روندہ تے قدم امام زین العابدین دے پکڑ دے۔ نوجوانوں میں کتاب پانچ پڑھیا، یا یہودی نے امام علی مقام نو عرض کی تھی لج پالاؤں این لے آج قرآن نے دیتے پڑھ کے دسے آئے بھی سچا ہے دا نانا بھی سچا، قدم پڑھ کے کہنے لگا میں نانے دا کلمہ پڑھایا آج امام زین العابدین نے یحییٰ نو کلمہ پڑھایا، انہیں عرض کی دیا جو تو بات اسی میرے مرشد ہو میں تو آڈا مرید ہوں۔ انہیں رولا پا دیتا کہنے لگا او میری برادری والے ہو، اے جڑے سونیاں شکلہ والے ہیں، آ میرے مرشد نے میں انہا دا مرید ہوں، انہا ظالم یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے، آؤ مرشدہ دا بدلہ لے لئیے۔ او دی ساری برادری دے نوجوانے آ گئے، نوجوانوں مقابلہ ہو گیا، کوفے دیاں گلیاں جو مقابلے شروع ہو گئے، نوجوانوں کو جو اونا دے مارے گئے، کچھ اینا دے شہیدی ہو گئے، آخری آیا یہودی بھی جڑے بلے مرندہ مقام آیا، اتنے زخمیں آ گئے، او دے سینے جو دیر دینے دے لگ گئے، نوجوانوں نے امام علی مقام دے قدمہ وچ امام زین العابدین دے قدمہ وچ ڈگیا، تے رودی بھی روح پرباد کر گئی، میرا ایمان کے اندر روح بھی جادیاں کے اندر ہوئے گی، لے سجنا اسا توڑ نبائی تے جان تیرے نہ لائی، جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی۔ لے سجنا اساں توڑن بھائی۔ میرے ملت نوجوانوں اس واقعے تو بعد یزید تے ابن زیاد نو پتہ لگیا کہ بغاوت ہو جائے گی، جے لوگاں نو پتہ لگ گیا کہ میں نبی دی نسل نو میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آل دو تے اتنا ظلم کیتا ہے تے میری حکومت خطرے چھے، انہیں آکھیا ہون شہران تے بازاران چو نہیں گزرنا، انج کرو کہ سقافلے نو جنگلان چو گزارو۔ رسول اللہ دی آل دا سفر اور لمبا ہو گیا، پہلے انہاں رستے چو گزرنا سی جڑے معروف رستے جتھے لوگ گزر دے سن، قافلے گزر دے سن، انہیں آکھیا غیر معروف علاقے چو گزرو، معروف علاقے چو نہیں گزرنا کدھر بغاوت نہ ہو جائے، لوگ ساڑھے تے حملہ نہ کر دیں، جلدی جلدی حسین دا سر میرے تک پہنچاؤ، ملک شام دے اندر ایک جنگل چو گزرے، جنگل دے اندر میں کتابت پڑھیا کہ ایک عیسائیاں دا گرجا سی، ابو الخنوق ایک یزیدی سے ادھر ڈیوٹی لگائی گئی کہ آج تو امام حسین دے سر اقدس دا پہرہ دینا ہے۔ ابو الخنوق کہندہ ہے کہ میں ساری فوج آرام کر رہی جنگل دے اندر تے وہ کہندہ میں گرجے دی دیوار دے نال اس طرح امام علی مقام دے سیر والا نیزہ لگا کے نا تے میں ٹیک لگا کے بیٹھا تے اچانک میری اکھ لگ گئی۔ ابو الخنوق کہندہ کہ میں خواب ویکھیا کہ ایک فرشتہ دوڑ دا آ رہے تے کہہ رہے ہیں ہٹ جاؤ ہٹ جاؤ ہٹ جاؤ، نانا دوترے نو ملن آ رہے ہیں، ہٹ جاؤ رستہ بناؤ دانا دوترے نو ویکھن آ رہے۔ ابو الخنوق کہندہ خواب میں بھی اٹھ کے کھڑا ہو گیا کہ نبی پاک تشریف لکے آ رہے ہیں، کہندہ کہ حضور علیہ السلام تشریف لکے آ رہے تھے، فرشتیاں دی آپ دے نال فوج اگے ہو کے کہنے لگا فرشتے نو کہ منو بھی نبی پاک دی زیارت کرن دیو، میں بھی نبی پاک دا کلمہ پڑھے آئے۔ اس فرشتے نے زور نہ منہ تے تھپڑ ماریا، تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے دوترے تے ظلم کرنا ہے تے نالے نبی دی زیارتہ مانگنا ہے۔ ابو الخنوق نے جدو تھپڑ پیانا تے کہندہ کہ میری اکھ کھل گئی۔ ابو الخنوق کہندہ کہ جدو اٹھے آتے ادا تھپڑ والی سائیڈ ساری کالی ہو گئی، جل گئی۔ اچانک نے ویکھیا کہ گرجے والا پادری باہر کھڑے تے امام حسین دے چہرے وال ویکھی جاندہ تے لب پہ ہل دے قرآن پڑھے جا رہے تے او سنی جا رہے۔ ابو الخنوق اٹھے آتے پادری کہنے لگا آ کون ہے؟ کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی ہے معاذ اللہ،
تے پادری بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ برس دیئے، او دے چہرے تے نور پہ برس دے۔ کہنے لگا اونوں باغی پہ کہنا باغی میں تو لگنا ہے، او تے میں مسجد نبی دا کو نمازی پہ لگ دا ہے، او تے مسجد نبی دا کو نمازی لگ دا ہے۔ کہنے لگا سچی دا سے کون ہے؟ ابو الخنوک ڈر گیا سی کہ پیچھے حملہ ہو گیا ہون بھی نہ ہو جائے۔ کہنے لگا کسی نے دسینا اس ساڑھے نبی دا دوتر ہے، ادھا نام حسین ہے۔ پادری کہنے لگا تو آڑے نبی دا دوترہ حسین تے انہوں ہی ظالموں شہید کر دیتا جائے۔ کہنے لگا کہ اجازت دے میں تے آج دی رات سر حسین میں نو دے دے۔ ابو الخنوک کہنے لگا کچھ پیسے دے تے پھر دیواں گا۔ کہنے لگا پیسے واسطے تے قتل کر دیتا ہے تے پیسے بھی نہ ملتے تینوں کیوں؟ کہنے لگا ٹھیک ہے میرے کو 10,000 درم نے، انہیں 10,000 درم دیتے تھے امام حسین دا سر اقدس ایک رات واسطے لے لیا۔ نوجوانوں امام علی مقام دا سر اقدس لے کے تھال وچ رکھے تھے، اندر گیا تو انہیں سارے اپنے گھر والے جمع کر لے۔ امام حسین دے سر اقدس جو ریت کربلا دی صاف کی تھی، چہرہ مبارک تو خون صاف کیتا، تو تھال وچ رکھ کے خوشبو لگا کے سامنے بیٹھ گیا۔ ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے تے عیسائی سن دے رہے۔ جب فجری ویلے دا اذان دی وقت ہوئے نا تے یزیدیاں نے دروازہ گرجے دا کھڑکایا تے او پادری جدو باہر آیا نا تے انہوں کہنے لگے کہ سر حسین واپس کر، ہوں رات ختم ہو گئی۔ انہیں نالے سر حسین واپس کیتا تے نالے نبی دا کلمہ پڑھ دے۔ تے یزیدی کہنے لگے تو کیوں کلمہ پڑھنا ہے؟ کہنے لگا ظالمہ تو تے کسے کو سن کے پڑھے ہے، میں نے راتی ادھا نانا آ پڑھا کے گیا ہے، میں نے نانا پڑھا کے دے گئے نے۔ انہاں کیا اساں ادھے نانے دا کلمہ پڑھ کے دا سر اتار لیا۔ تے او نو مسلم بول کے کہنے لگا تساں کلمہ پڑھ کے سر اتار لیا ہے، میں لتھے سر کولوں قرآن سن کے کلمہ پڑھ لیا۔ آج تے تو ہاڑے ساڑے چو فرق ہے۔ میرے ملت نوجوانوں، اے یزیدی اتھو سر حسین لے کے نکلے، اگے پہنچے تے میں پچھلے جمعے عرض کیتا کہ خولی اپنے گھر لے گیا امام حسین دا ساتھ تندور چ رکھیا۔ او دی بی بی تہجد دی نماز پڑھن اٹھی تو انہیں ویکھیا تندور چ اگ پی جلدی، انہوں خیال ہے میں تندور بجھا کے سوتی ساں، اے تندور چ اگ کیوں؟ انہیں آ کے تندور دا ڈھکن اٹھا کے ویکھیا تے اے اگ نہیں حسین دے متھے چ نور پہ نکلدا ہے۔ انہیں اپنے شوہر دے منہ تے تھپڑ ماریا، کہنے لگی وے ظالمہ کتھوں آیا ہیں؟ کہنے لگا میں حکومت دے باغی نے جنگ کر کے آیا۔ انہیں آکھیا لان دیا جنہوں نے باغی پہ کہنا ہے انہاں دی شان پوچھنی ہے تے جا مکے تے مدینے جا کے پوچھ۔ انہیں آکھیا تو انہاں نے کیویں جاننی؟ کہنے لگی میں پچھلے سال جدو حج کرن گئی سا نا، کہنے لگی میں حج کرن گئی، میں ویکھیا دنیا جڑے اسود دے بوسے پہ لیندی ہے۔ کہتی اچانک دنیا نے ویکھے آؤ ایک سونے جے چہرے والا کعبے میں چی آیا لوگ حجر اسود نو چھوڑ کے دے قدم پہ چوم دینے۔ کہنے لگی میں لوگوں نے پوچھیا حاجیو یہ کون آیا جی دے قدم پہ چوم دے؟ لوگوں نے آکھیا بی بی تینوں نہیں پتا اے حسین نبی دا دوتر آیا ہے۔ کہنے لگی لوگ دے قدم کیوں چوم دے ہو؟ تے مکے دے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا حجر اسود نو نبی نے تھوڑا جیا چمیا ہے، انہوں تے نبی نے 8 سال چمیا ہے۔ یہ قدم نہ چمیا جنہوں نبی نے 8 سال چمیا ہے۔ میری ملت نوجوانوں، بڑے سارے واقعات نے، اگر میں سناواں تو بے شمار وقت درکار ہے، مگر چونکہ وقت دی قلت دے پیش نظر میں ایک دو بات عرض کراں۔ یزید دا دربار آیا نا، یزید دے دربار چ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس جدو تھال چ پیش کیتا گیا، امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں تے رسول اللہ دیاں پردہ دار حضرت زینب، حضرت کلثوم، حضرت بی بی شہربانو، حضرت ام لیلہ، حضرت ام رباب، ساریاں پردہ دار بھیا تے بی بی سکینہ او آکے یزید دے دربار چ نکر چ بیٹھ گئیاں۔ یزید اپنے تخت تے بیٹھا، او اپنے وزراء دے نال دربار چ آیا۔ سارے تو پہلے انہیں امام علی مقام دا سر بلایا، جدو تھال قریب لے آندہ گیا نا، انہیں چھڑی ہاتھ وچ پکڑی تے اس طرح کر کے امام حسین دے ہونٹاں تے چھڑی مار دے، دنداں تے چھڑی مار دے۔ اس
اس ویلے حضور ایک صحابی بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے، حضرت ابو برزہ اسلمی رضی اللہ کے فرمایا ظالمہ نہ ہمارے نہ ہوٹنوں انہ ہوٹنوں میں نبی نے چم دیا ویکھے آئی۔ کہنے لگا تو بزرگ صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندہ۔ آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تو او دا کر دے نہیں جڑا محمد دے زبان دے چوسے لے کے جوان ہویا۔ میری ملت نوجوانوں، اس ویلے حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ یزید دے دربار چو نکل گئے۔ امام زین العابدین جدو یزید دے سامنے پیش کیتے گئے تھے انہیں پوچھا کون ہے؟ کسی نے پکار کے آکھیا اے دا نام علی ہے، اے علی دا پوتر ہے تے اے حسین دا بیٹا ہے۔ یزید کہنے لگا میں تے سنیا کہ حسین دا پتر علی کربلا چ شہید ہو گیا ہے، پھر اے کون ہے؟ امام زین العابدین نے اس ویلے یزید نو پکار کے فرمایا حسین دے 3 پتران دا نام علی ہے، بڑے دا نام علی اکبر، چھوٹے دا نام علی اصغر، فرمایا میرا نام علی اوسط، ایک بڑا علی ایک چھوٹا علی تے ایک درمیانہ علی۔ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ فرمایا میرا نام علی اوسط ہے، بڑا تو چھوٹا علی دو میں شہید ہو گئے، میں بچ کے آ گیا۔ یزید کہنے لگا ایک بچ گیا انہوں بھی قتل کروں۔ ایک روایت چاہتا ہے کہ حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا حضرت امام حسین دی چھوٹی بہن، اور ایک روایت چاہتا ہے کہ سیدہ زینب آ کے نا تے حضرت امام زین العابدین نے چمٹ گئیاں تے انہوں نے چپا مار کے نا تے یزید نے فرما دیا ظالمہ اجے رجیا نہیں، محمد دا بھاگ اجاڑ دیتا ہے۔ آپ فرمان لگیاں تو انہوں بھی قتل کرنا چاہنا اے دے بچوں محمد دی نسل ٹرنی ہے۔ اس ویلے سیدہ زینب انج للکاریاں جی میں علی خطبہ اپنے ممبر دے رہے۔ سیدہ زینب نے فرمایا سن یزیدہ میں مکہ تو ٹور کے کربلا تو کوفہ تو اج ملک شام تے مشق تے وچ آ گئیاں۔ فرما دیا میں رب دی رضا سمجھ کے نہیں بولی، پر ہون جے کسی نے زین العابدین ہاتھ لگایا نا تے میں نہیں پتا قیامت کدوں آنی ہے، پر انج دی بد دعا کرانگی قیامت آج ہی دنیا تے برپا ہو جائے گی۔ یزید ڈر گیا۔ میں کتابت پڑھیا کہ اس ویلے سیدہ ام کلثوم حضرت امام زین العابدین دی پھپھو جان امام حسین دی چھوٹی بہن اس ویلے مدینے وال منہ کر کے آپ نے فرمائی واہ محمدہ، پکار کے کہندی ہیں یا رسول اللہ مدد نو پہنچو۔ جدو حضرت ام کلثوم نے واہ محمد آدھا نعرہ یزید دربار چا لگایا، یزید ٹھٹر کے ڈر گیا کہ تیرے محمد آئی نہ جاؤں۔ گرامی قدر حضرات، اس ویلے یزید نے امام زین العابدین نو پکار کے تے قریب بلا کے کہنے لگا تسی کی چاہندے ہو؟ آپ نے فرمایا کہ میرے یہاں تیرے کل 3 مطالبے نے، میرے مطالبے پورے کر۔ کیونکہ یزید نے محسوس ہو گیا کہ میری حکومت کدھر ہن بغاوت نہ ہو جائے، لوگوں نے پتہ چلیا کہ میں نبی دے 2 ترے شہید کر دیتے تے اتنا ظلم نبی دی آلتے کیتا ہے تے کدھر بغاوت نہ ہو جائے ملک دے اندر۔ وہ چاہتا سی کسے طریقے انہوں نے میں جلدی جلدی مدینے بھیج دے۔ کہنے لگا تو ہاڈا مطالبہ کی ہے؟ امام زین العابدین نے فرمایا میرے 3 مطالبے نے۔ سب تو پہلا مطالبہ اے وے کہ میرے باپ دا قاتل میرے سپرد کرو، دکل میں بدلہ لینا۔ انہیں سارے اپنے دربار چ ویکھ کے تے سارے درباریوں نے پوچھا کن نے حسین نو قتل کیتا ہے؟ خولی نے شمر والے اشارہ کر دیتا، شمر نے ابن سعد والے اشارہ کر دیتا، کس نے حسین بن نمیر والے اشارہ کر دیتا، کہنے لگا انہیں مارے۔ سارے رل کے تو شمر والے اشارہ کیتا، انہیں امام حسین دا سار بدن نال جدا کیتا سی شمر نے۔ جب شمر نے دیکھا کہ سارا الزام ہن میرے تے آ رہے، شمر یزید دے سامنے کھلو کے کہنے لگا جے سچی پوچھے تے میں دساں حسین نو کنے قتل کیتا ہے؟ یزید نے آکھا کنے؟ اشارہ کر کے کہنے لگا تو کیتا ہے۔ یزید کہنے لگا کہ میں تے دمشق ملک شام وچ بیٹھا سا تے واقعہ کربلا تے عراق وچ ہویا تے میں کیویں قتل کیتا؟ شمر بول کے کہنے لگا پھر سچی دساں تے تو حسین نو قتل کیتا؟ جن نے فوج بھیجی، جن نے پیسہ لگایا، جن نے حکم دیتا، جدی حکومت سی انہیں قتل کیتا۔ جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی، اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے۔
آکھیا ظالمہ حکومت تیری، پیسہ تیرا، فوج تیری، حکم تیرا، تے آج مکر رہے ہیں کہ تو حسین نو قتل نہیں کیتا، تو قتل کیتا ہے۔ یزید نے جدو ویکھیا کہ ساری گل میرے تے آ گئی تے امام زین العابدین نو کہنے لگا اپنا دوسرا مطالبہ دس۔ آپ نے فرمایا دوسرا میرا مطالبہ ہے کہ کل جمعہ ہے، کل دمشق دی جامعہ مسجد چ جمعہ دا خطبہ میں دیواں گا۔ یزید نے آکھیا مینوں منظور ہے۔ کہنے لگا تیسرا مطالبہ، آپ نے فرمایا تیسرا مطالبہ ہے کہ جتنی جلدی ممکن ہوندا سانو مدینے واپس بھیج دے۔ کہنے لگا یہ بھی منظور ہے۔ حضرت نعمان بن بشیر دی ڈیوٹی لگائی گئی کہ تو اس قافلے نو مدینے پہنچانا ہے۔ میں کتابت پڑھیا کہ اس ویلے یزید دربار چ یزید دا حکیم بیٹھا سی، درباری حکیم، درباری طبیب یہودی سی، او دا نام سی جالوت۔ انہیں یزید نے پوچھا کہ آج انہاں دے سر لے آندے گے تیرے دربار چ کون نے؟ یزید ہن کی دسے کون نے؟ کسی نے بول کے آکھیا کہ اے ساڈے نبی دا دوترا ہے۔ جالوت حکیم تڑپ کے اٹھ کے کھڑا ہو گیا تو یزید نو کہنے لگا میں حضرت داؤد علیہ السلام دی نسل وچوں ہاں۔ کہنے لگا میرے تے حضرت داؤد دے درمیان 40 یا 70 پشتاں نے، نسلاں نے۔ کہنے لگا کہ میں داؤد علیہ السلام دی 70ویں یا 40ویں نسل دے اندر آیا تے اجے تک یہودی میرا ادب کر دے نے۔ کہنے لگا لانتیا یہودی تینیاں نسلاں بعد میں نبی دا پتر سمجھ کے ادب کر دینے اور تو نبی دا ڈائریکٹ پتر دا ادب نہیں کیتا۔ اس ویلے یزید دربار دے اندر بادشاہ کیسر روم دے بادشاہ دا ایلچی او دا سفیر بیٹھا سی۔ انہیں بھی پوچھا اے کی ماجرا ہے؟ انہوں دسیا گیا اے نبی دے دوترے نو قتل کیتا گیا، شہید کر دیتا گیا۔ تڑپ کے اٹھ کے ٹر پہ آتے کہنے لگا کہ ساڑھے عیسائیاں دے کول حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سنا اس گدے دے پیر دا کھورے ساڑھے عیسائیاں کول۔ کہنے لگا اس عیسائیاں نے حضرت عیسیٰ دے گدے دے پیر دے کھورنوں جس مقام تے رکھیا انہوں کنیسۃ الحافر کہندے نے۔ کہندہ اسی ہر سال عیسائی اس گدے دے پیر دے کھور دی زیارت کرن جانے ہاں جی میں تسی حج کرن مکے جا دے ہو، اسی کنیسۃ الحافر اس کھور دی زیارت لی جانے ہاں۔ کہنے لگا لانتی اسی تے عیسیٰ دے گدے دے پیر دے کھردہ ادب کرنے ہاں تو محمد دے دوترے دا ادب نہیں کی میں دے امتی ہے تسی نبی دے۔ یعنی یزید ہر پاسے ذلیل تے رسوا ہو رہا۔ اگلے دن جدو جمعہ دا خطبہ آیا نا تے حضرت امام زین العابدین اوئی خون علود کپڑے پہکے تے آپ جڑے والے دمشق دی جامعہ مسجد چاہے تے ممبر تے بیٹھے۔ یزید بھی آ گیا۔ امام زین العابدین نے خطبہ شروع کیتا تے واقعہ کربلا سنانا شروع کر دیتا۔ نوجوانوں اسی 1500-1400 سال بعد خطبہ سنائیے نا تے واقعہ کربلا سنائیے۔ میں لوگوں نے کپڑے پھاڑ کے روندہ بیکھے اپنی زندگی، میں لوگوں نے چیخاں مار کے بے ہوش ہوندہ بیکھے واقعہ کربلا جدو سناواں۔ میں او بھی موقع بیکھر میں واقعہ کربلا سنایا تے بابا جی اٹھ کے کھلو گے، انہاں کہا سے صاحب بس کرو کو بندہ مر جائے گا رو رو کے۔ تے اسی 1400 سال بعد واقعہ کربلا سنائیے تو دنیا چیخاں مار کے بے ہوش ہو جائے۔ تے جدو زین العابدین نے سنایا ہوگا جنہ اکھاں نال واقعہ کربلا بیکھا اس ویلے لوگوں دی کی حالت ہوئی ہوگی۔ میں کتاب بچ پڑھیا کہ حضرت امام زین العابدین واقعہ سنا رہے تو لوگ اٹھ کے دیواروں نے ٹکرا مار کے پھر روندے سن، لوگ اپنے کپڑے پھاڑ دیتے، لوگ چیخاں مار کے رو رہے کہ امام حسین تے اتنا ظلم کیتا گیا۔ یزید نے جدو ویکھیا کہ یہ تے میرے خلاف بغاوت ہو جائے گی، انہیں جلدی جلدی اشارہ کیتا کہ بندے نے کہنے لگا اٹھ جلدی کر خطبہ پڑھتے اذان پڑھ۔ وہ اذان پڑھنا شروع ہو گیا۔ امام زین العابدین چپ کیتے نا جدو نے اشہد ان محمد رسول اللہ پڑھیا تو امام زین العابدین فرما دینے تو نہ محمد دی قسم ایتھے چپ کر جا۔ چپ کیتا تے یزید نے فرمان لگے اے اذان تے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے؟ یزید تو گل نہ بنی، کہنے لگا نانا تو ہٹا، یہ فرمایا بس پھر تو ہار گیا تو حسین جت گیا۔ فرمایا تو چاندہ سے اذان بند ہو جائے، حسین چاندہ سی نانے دی اذان ہوندی روے۔ فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی، ساڑھے نانے دی اذان اج بھی ہو رہی، کل بھی ہو رہی، قیامت تک ہوندی روے گی۔ گرامی قدر حضرات بار پھر قافلہ مدینہ طیبہ ٹریا۔ پھر کدے عرض کریں گے قافلہ مدینہ آیا نا تے مدینہ کو حرام مچ گئے، سارے مدینہ والے امام حسین دا استقبال کرن باہر آئے کہ امام حسین واپس آئے نے۔ پر جدو ویکھیا تے امام حسین کوئی نہیں، علی اکبر کوئی نہیں، حضرت عباس علمدار کوئی نہیں، حضرت شہزادہ قاسم کوئی نہیں، بیبیاں آ رہی ہیں پردہ دار تے خون آلود کپڑے نے تے امام زین العابدین آ رہے۔
نوجوان آ کے امام زین العابدین دے قدم پھڑ لے، بی بی آ کے حضرت بی بی شہر بانو تے سیدہ زینب دے قدم پھڑ لے، سارے اندر ایک ہی سوال ہے، ساڑھے مرشد امام حسین کتھے نے؟ سارے رو رہے، اور دوروں حضرت ام سلمہ آ رہی ہیں، پردہ دار ام المومنین، ایک ہاتھ چ بی بی سغرا دا ہاتھ پھڑے ہے تے ایک ہاتھ وچوں شیشی کربلا دی خون والی پکڑی ہے، روندیاں آ رہی ہیں، آ کے نا تے رسول اللہ دیاں بیٹیاں نو گودی چ لے کے رو کے تے فرما دیاں میرا حسین کتھے وے، میرا حسین کتھے وے؟ سیدہ زینب نے عرض کی تھی اماں جی نانی جی ہن کدے حسین نہیں آنا، تے ام سلمہ کربلا بلوے کے فرما دیا حسین پترا جلدی مدینے آ جا، نانا یاد پہ کر دینی۔ اس ویلے مدینے والے چیخا مار کے رو رہے، مدینے والے کہندے نے اساں قیامت اس دن ویکھی جس دن کملی والے دنیا تو پردہ کر کے گئے، دوسری قیامت اساں اس دن ویکھی جدو مولا علی دی شہادت دی خبر مدینے آئی، تیسری قیامت اس دن دیکھی جدو امام حسین مدینہ چھڑ کے گئے، چوتھی قیامت اس دن ویکھی جدو امام حسین دا لٹیا قافلہ مدینے واپس آیا۔ سیدہ زینب امام زین العابدین حضور دی قبر تے لیٹ گئے تے رو رو کے نانے نو پھر واقعہ کربلا سنایا۔ گرامی قدر حضرات مدینہ طیبہ دی ساری فضا سوگوار ہو گئی، میں کی سناواں؟ امام زین العابدین پھر مدینے دے باہر ایک گھر بنا لیا، میں گھر دی زیارت کر کے آیا جڑا واقعہ کربلا دے بعد امام زین العابدین نے مدینہ شریف تو باہر اپنا گھر بنایا، اس گھر وچ ساری زندگی گزاری۔ دروازہ کھٹ گیا، آپ نے پوچھا کون؟ باہروں آواز آئی حضور میں نے فلاں چیز چاہی دی ہے۔ امام زین العابدین نے فرمایا آ کے لے جا۔ انہوں اپنے جانور آواز کے پٹھے چاہی دے سن، آپ نے فرمایا پٹھے لے جا۔ وہ کنڈ بنا کے پنڈ بنا کے ٹریا نا تے دروازے چ جا کے مڑ کے کہنے لگا میں نے پہچانے کون آ؟ فرمایا جدو پہلے دن میرے بوے آیا سا میں پہچان گیا سا۔ انہیں پوچھا کون آ؟ فرمایا جدو کربلا چ میرے ابو حسین دی لاش دے گھوڑے پہ دوڑ دے سن نا، ایک گھوڑے تے تو بیٹھا سا، تو یزید دا فوجی سے، تو میرے باپ دا قاتل ہے۔ انہیں آکھا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں، پر میں تیرے جدو بھی دروازے سوالی بن کے آیا تو میں نے کدے خالی بھیجے ہی نہیں۔ سنو کربلا والے دا پیغام۔ امام زین العابدین نے فرمایا تو ہاڑے تے ساڑے چ آئی فرق ہے۔ فرمایا کربلا چ اسی تیرے پرونے ساں، مدینے تو ساڑا پرونا ہے، جو تو سکھیا سی اور تو کیتا ہے، جو اساں سکھیا سی وہی کری جا رہے ہیں۔ واہ نبی دے گھر والے تواڈی عظمتانو سلام ہے۔ ہن تواڈے ذہن چ خیال ہوے گا اے تے واقعہ کربلا آل رسول نال جو بیتی او ہو گئی، پر یزیدیاں نال کی بیتی؟ میں تانوں تھوڑا جا یہ بھی سنا دیواں کہ جنہ واقعہ کربلا چ ظلم کیتے انہاں نال کی بیتی۔ گرامی قدر حضرات یزید تھوڑی دیر حکومت کر سکیا واقعہ کربلا دے بعد۔ یزید نو واقعہ کربلا دے بعد کینسر ہو گیا، پھوڑا نکل آیا کینسر دا۔ اتنی شدید انہوں تکلیف سی کہ کمرے چو روندہ تے کرلاندہ سی تے او دے پھوڑے دے بچوں زخم دے بچوں اتنی بدبو آندی سی کہ دے قریب کوئی نہیں سی آندہ۔ یزید نو کمرے چ بند کر دیتا گیا، تالا لگا دیتا گیا تو یزید چیخا مار کے روندہ کو میرا پتہ لے لو کہ میں نو کھانا کو پانی دے دیو، کوئی دے قریب نہیں آندہ۔ اس حالت اندر یزید مر گیا، انہوں راتوں رات دفن کر دیتا گیا۔ اگلے دن یزید دا پتر جدا نام معاویہ بن یزید سی، انہوں آکھیا گیا کہ تو تخت پہ بیٹھ۔ اور چیخا مار کے روندہ سی تے کہندہ سی میں اس تخت تے کیویں بواں، مینوں اے دے وچوں خوشبو آندی ہے، ایک عجیب خوشبو بو آندی ہے خون دی۔ انہیں آکھیا کہ میں اس تخت تے نہیں بیٹھ سکتا، انہیں بھی اپنے آپ نو کمرے چ بند کر لیا تو بھی اتھے فوت ہو گیا۔ یزید دا تخت اجڑ گیا۔ مروان نے یزید دے بعد اپنی حکومت دا اعلان کر دیتا کہ میں حکومت کروں گا۔ حکومت ٹکڑے ٹکڑے ہو گئی۔ جڑا سب تو بڑا ظالم سی جدا نام عمر بن سعد، گرامی قدر حضرات دی حالت ہوگی کہ انہوں مختار سقفی نے قتل کر کے او دا سر اتار کے تے مکہ حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نو بھیج دیتا۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہما تے حضرت محمد بن حنفیہ نے پھر بیت اللہ شریف دے باہر لیا کے بازار دے اندر عمر بن سعد دا اتھے سر لٹکا دیتا۔ دنیا نے تماشا ویکھیا۔ ایک دی حالت اے ہو گئی کہ میں کتاب اج پڑھیا، امام ابن حجر نے لکھیا کہ ایک سال دے بعد کوفے دے اندر ایک جلد دی بیماری، خارش دی بیماری آئی۔ اس بیماری دے اندر 1500 یزیدی جنہاں نے کربلا دے میدان چ امام حسین تو ظلم کیتا، انہاں دیاں اولاداں چوں 1500 لوگ
اکھاں تو نبینا ہو گئے۔ اگلی بات سنیے، خولی جنہیں امام حسین دا سر اتار کے شمر تے خولی نے تے نیزے تے لٹکایا سی، خولی اپنے گھر دے اندر چھپیا تے مختار سقفی نے فوجی بھیجے کہ دے گھر دا محاصرہ کرو۔ محاصرہ کیتا تے اپنی بیوی نو کہنے لگا میں چھپا لگا تے کسی نو دسی نہ میں کتھے وا۔ انہاں دروازہ کھڑکایا تے بیوی نے باہر آ کے پوچھا کدھر آئے ہو؟ انہاں پوچھا خولی کتھے وے؟ تے زبان نہ لا کے گھر کوئی نہیں تے اشارہ کر کے آکھے او چھپیا جی۔ مختار سقفی دے فوجیاں نے پھر خولی نو باہر نکالیا، او دا سر اتار کے او دے جسم نو اگ لگا دیتی گئی۔ اگلی گل سنو، گرامی قدر حضرات، ابن زیاد گورنر کوفہ جنہیں امام حسین تے سب تو زیادہ ظلم کیتے، او دا سر اتار کے جدو مختار سقفی دے دربار چ پیش کیتا گیا نا، علماء محدثین فرماتے ہیں کہ ایک چھوٹا جا سپ، بریک جا سپ آیا دربار دے اندر، آکے تے ابن زیاد دے نک دے اس نتھنے وچ گزر دائے تے دماغ وچ ہو کے تے اس نتھنے جو باہر نکل دائے، ادھرو گھس دائے تے ادھرو باہر نکل دائے۔ اگلی بات سنیے، ایک یزیدی دی حالت ہوگی کہ پانی پانی، العطش العطش، پیاس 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 کر دائے، انہوں پانی پیلان دینے پر او اتنا پانی پیندہ ہے کہ شربت ٹنا دے حساب نہ پی جاندہ مگر دی پیاس نہیں بجھ دی۔ او ظالم سی جنہیں امام علی مقام نے پانی پین لگے سانتے انہیں تلوار مار کے ہونٹ مبارک زخمی کر دیتا سا۔ انہیں پانی پانی پکار دا، لوگ شربت پیلان دینے تے پیٹ پھل گیا مگر پیاس نہیں بجھ رہی، آخر دا پیٹ پھٹ گیا، اسے حالت چ مر گیا، پیاس پیاس کر دا۔ ایک دی حالت ہو گئی کہ او دے جسم دا سامنے والا حصہ ٹھنڈا تے پچھے والا گرم، سامنے آگ جلا کے رکھ دینے، پچھے برف رکھ دینے، نہ انہوں ٹھنڈک سکون دے رہی تھے نہ انہوں گرمی سکون دے رہی، ادھا جسم گرم تے ادھا جسم ٹھنڈا، ادھرو جل دائے تے ادھرو بھی جل دائے مگر سکون نہیں آ رہا، اسے حالت چمر گیا۔ گرامی قدر حضرات، شمر جنہیں امام حسین دا سر اقدس اتاریا، ان کوفے نو چھوڑیا تے دور جا کے ایک گاؤں چ ڈیرے لگا لے۔ اس گاؤں دا جڑا چودھری سی او مختار سقفی دا مقرر کردہ سی، انہوں پتہ لگ گیا کہ شمر آئے، انہیں شمر نو گرفتار کیتا، او دا سر اتاریا، لاش دے ٹکڑے کیتے تے دنیا کائنات دے سامنے اگ لگا دیتی گئی۔ پتہ لگ گیا جنہوں حسین نو قتل کیتا تے شہید کیتا، دنیا تے بھی اگ دا عذاب ہے تے آخرت بھی اگ دا عذاب ہے۔ گرامی قدر حضرات، امام علی مقام نو شہید کر کے جدو انہیں ظالمہ نے مال لٹیا نا تے شمر نو تھوڑا جا سونا امام حسین دے خیمے جو ملیا، انہیں سونا لیا کے اپنی بیٹی نو دیتا، بیٹی نے ایک سنیارے نو دیتا کہ میں نو زیور بنا دی، اس سنیارے نے جدو سونے نو اگ وچ رکھیا تے سارا خاک بن گیا۔ شمر نے دسیا کہ میں سونا پگلان واسطے اگ چ رکھیا، وہ خاک بن گیا ہے۔ شمر نے جڑا بچا کے سونا رکھیا وہ بھی دیتا تے کہنے لگا میرے سامنے انہوں اگ چ رکھ، انہیں پھر رکھیا وہ بھی خاک بن گیا۔ شمر نے اس دن بھی سمجھ آ گئی سی کہ ہن ساڈا خاک ہونا اللہ نے منظور کر لیا ہے۔ گرامی قدر حضرات، یزید تے یزیدیاں دے، یزید دے حامیاں دا امام علی مقام دے بعد اے حال ہویا۔ آئیے کہ آخر تے ملا ہوتا لن ہو